نبی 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 خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو مد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو مد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میں جا کے پوچھے اماں حلیمہ کوئی سوہنا مدنی تو ڈھیر ہووے میں جا کے پوچھے اماں حلیمہ کوئی سوہنا مدنی تو ڈھیر ہووے جواب ملے عظیم کملا جواب ملے عظیم کملا کسے نے جڑیا کوئی بال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو مد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں فلک دا چمٹے ستارے ویکھن زمین دے کتنے نظارے ویکھن فلک دا چمٹے ستارے ویکھن زمین دے کتنے نظارے ویکھن عرش تو لے کے فرش تونی عرش تو لے کے فرش تونی کتے بھی ملی دی مثال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو مد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدیجہ سوہنی بطول سوہنی علی بھی سوہنا حسین سوہنا خدیجہ سوہنی بطول سوہنی علی بھی سوہنا حسین سوہنا سونے دے آہلو آیال ورگا سونے دے آہلو آیال ورگا کسے دا آہلو آیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو مد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزارہ یوسف دے حسین عاشق کروڑا موسیٰ دے منن والے ہزارہ یوسف دے حسین عاشق کروڑا موسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا کسے دا عاشق بلال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو مد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کمال آدم تو لے کے عیسیٰ جمع رسولاں دے سارے کر لو کمال آدم تو لے کے عیسیٰ جمع رسولاں دے سارے کر لو میرے محمد دیکھ برابر میرے محمد دیکھ برابر کسے دا ملدا کمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو مد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کوئی بھاویں ملا تے بھاویں پیرے کوئی بھاویں دشمن تے بھاویں ویرے کوئی بھاویں ملا تے بھاویں پیرے کوئی بھاویں دشمن تے بھاویں ویرے
اس دی سنت تو ہٹ کے کھاوے، جو اس دی سنت تو ہٹ کے کھاوے، کسے دا کھادا حلال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو مد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ تو نوری بشری دے پاویں رولے عظیم یاد ہے اے تیری مرضی، تو نوری بشری دے پاویں رولے عظیم یاد ہے اے تیری مرضی، اے سونا انج دی مثال سونے، اے سونا انج دی مثال سونے، جواب لکھاں سوال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد